قال النبي صلى الله عليه وسلم ستة ألعنهم بلعنة الله الزاهد في كتاب الله چھ بندے جنہاں دے میں اللہ دی لعنت کر رہا ہاں اللہ دے رسول دی چھ بندے اللہ دا پیغمبر کریم فرماندا ہے چھ بندے ہو جائیں جنہاں دے میں اللہ دی لعنت منگ کے انہاں دے اوتے پا رہا ہاں ایک انہاں وچوں وتارک سنتی جیڑا میری سنت نو چھڈ کے تے بدعتاں نو اختیار کردا ہے سنت دے مقابلے وچ بدعتاں تے زیادہ زور دیندا ہے رسم رواجاں نو زیادہ پوجدا ہے تے سنت دا مقام کچھ نہیں دیندا میں اللہ کولوں منگ کے لینا لعنت اللہ میری سنت دا جیڑا تارک تے چھڈن والا ہے اودے تے دھوڑا پٹ دے لعنت دیون دیاں تے ہور بندہ کیڑا فی کتاب اللہ اللہ جتھے حکم دیتا ہے اس اللہ دے حکم تو ودا کے اگو دعا حکم دین والا اس تے بھی میں لعنت منگنا اللہ حکم دیتا ہے کہڑا قر رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون او میرا پیغمبر جو تعویذ دی لوڑ پوی تے زبان نال پڑھیا کر بولو تعویذ پڑھیا کر زبان نال تے کڑھیا کر دل جنان نال کڑھیا کر قلب و جنان نال پڑھیا کر زبان نال قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل رب اعوذ بک جتھے بھی اللہ فرماندا ہے تو تعویذ کرے تے تعویذ پڑھن دا نام ہے تے جیڑا بندہ وٹھا کے اگوں لکھن دا جائز سمجھدا ہے اللہ دا رسول ہے اللہ او تے لعنت کر اللہ دے حکم تو وٹھا کے جڑا پیا کردا ہے کو سنتی مگر سن لے بھائی جی یہ سارے کرتوت وہی کردا ہے جڑا اللہ دی رحمت کولو مایوس ہوئے اللہ دے علم کولو مخصوص ہوئے تو جڑا مندا ہے اللہ دا علم بھی مکر والا نہیں تو مندا ہے اللہ پاک دی رحمت بھی کدے کھٹن والی نہیں نہ امیداں غیر تے آندیاں تے نہ لعنتاں پیندیاں نہ غیر نو کدے سڈ مارے تے نہ لعنت دے تلے آوے اس وقت قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ زائرات القبور والمتخذات علیہ السرجا اللہ لعنت کرو نہ عورتاں تے جڑیاں قبراں دیاں زیارتاں تے ٹرن اللہ کیا سمجھ آتی لعن اللہ ظاہرات القبور اللہ لعنت کرے انہاں عورتاں تے جڑیاں قبراں دیاں زیارتاں نو کچاویاں تے ٹر پیندیاں نے یاراں نال ٹر پیندیاں نے بہاراں نال تے ٹوراں نال ٹر پیندیاں نے چٹ کپڑیاں تے عطر مل کے لچیاں بدماشاں بن کے ٹر پیندیاں نے اللہ کریم دے پاک پیغمبر فرماندے لعن اللہ ہاں جی مرحوم ہے بچے نو کسی پیچھے چوما لایا توجہ ہے وہ تھکتے نہیں پے ہو لعن اللہ توبہ توبہ زوارات القبور والمتخذات علیہ المساجد والسروجا اللہ لعنت کرے انہاں عورتاں تے کیونکہ اللہ دے پیغمبر فرمایا ہے جڑی عورت اپنے گھر وچوں نکل دی متعطرتن متزینتن متخلخلتن جڑی عطر لگا کے باہر نکلے خوشبو لگا کے نکلے تے پیراں وچ او جھانجراں جیاں تے ہسیاں پا کے ہمیلا تے چندن ہار ٹھمکا کے باہر نکل دی تے خوشبو مل کے پیراں دی دھمک دے کے نکل دی اللہ دے پیغمبر فرمانے جنہ چر باہر رہندی ہے اللہ فرشتہ نو مقرر کردا ہے تے لعنت بھیجو اے تے کی کرو لعنت کرو اے تے ہاں اے چپ کرے سی حالانکہ توتیاں میریاں بند نہیں پے سپیٹریاں آخری جواب دے جاندی اللہ کرے بند ہوئے تاکہ میری جان چھوٹے توجہ ہے ہاں متعطرتن متزینہ او
جڑی گھر وچوں نکل کے قبراں دیاں زیارتاں واسطے جاندی اللہ دے پیغمبر فرماندے اللہ دی لعنت ہوے اس مائی دے اوتے والمتخذات علی المساجد پھر قبراں تے جا کے جڑیاں ڈیوے بالدیاں نے اتھے جا کے موکھاں تے مکھڑیاں دیندیاں نے اتھے جا کے او مزاوراں تے ملنگاں دے نال گپاں ماردیاں نے اتھے جا کے چھیل چھبتن کردیاں نے اینا پیار اپنے مرداں نال نہیں ہوندا جنہ قبراں دے انہاں باگھر بلیاں نال لعن اللہ اللہ لعنت کرے انہاں عورتاں تے اللہ محفوظ کرے میری دھی تے بہن بی بی اللہ پاک دے پیغمبر نے سچا کیا ہے جڑیاں جا کے دیوے بالن جڑیاں جا کے پھیرے دین جڑیاں جا کے ہاتھ پھراون جڑیاں جاون گھر دے وچوں باہر اللہ دا پاک پیغمبر فرماندا ہے اللہ دیاں لکھ لعنت ہون اودے تے او جڑی عورت تے جڑے مرد تے اللہ دی لعنت اللہ دا رسول منگ کے لوے او دا اثر 7 پشتاں تک چلا جائے گا کدو دیاں پشتاں ساریاں سوکھیاں نہیں ہو سکے تے جنہاں واسطے رحمت منگ کے محمد لوے جنہاں واسطے رحمت منگ کے محمد لوے اللہ کریم تا فرماندے واسبر نفسک مع الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجهہ ولا تريد زینت الحیات الدنیا اے میرے پاک پیغمبر وصبر نفسک مع الذین اپنے آپ ان غریباں صحابیاں نال ہکو مکو کر کے رکھ سبحان اللہ اپنے آپ وصبر ان غریباں نال جل کے رکھ تو کیویں کر لا تدعنا کانو اپنی مہر دیاں نظر انہاں کولوں گزار کے اگاں کسے ول نہ ویکھیا کر کیوں جے کر اے بیٹھے ہوئے تو تیریاں مہر دیاں نظراں انہاں تو چک کے اگاں ٹر گئیاں تو پھر میں فتوی لا دیاں گا دو زینت الحیات دنیا وقت تو دنیا داراں دا دل انہاں دا ساتھی کون ہوے اس وقت میں چاہدا ہاں تو انہاں واسطے رحمت بنیا کر تو انہاں دے نال بکھریا کر تو انہاں واسطے رحمت منگی کر اے ایتھے نہ ہون انہاں دے کنڈ پیچھے انہاں دے واسطے دعا کیتی کر صلی علیہ ان صلاتک سکن لہم او انہاں واسطے دعا کیتی کر او تو دعا دا یاد کر میرے پیغمبر میں تیرے ساتھیاں دے درجے بلند کر دیاں گا کیوں اس وقت کہ یدو ربهم بالغداۃ والعشی رجی ہون تنی ربانا بھوکے ہون تنی ربانا پتر مرے تنی ربانا دھیا مرن تنی ربانا دوپہر ہون تنی ربانا راج پون تنی ربانا وطن بے وطن تنی ربانا بچیا لائے جاون تا ربانا جبھیاں دیاں کٹیاں جاون تا ربانا سارا کچھ بھول سکدے مگر ربانا آکھنا اے بھول دے کوئی نہیں میری رحمت دے سہارے تے میری پکار دے سہارے تے میرے علم دے سہارے جڑے رات دل لوک مینوں سجدے ادو جدو ضرورت پائے جان تو مینو سارا بول دی میرا پیغمبر اے مینو سجدے ہیں ضرورت نہ ہوئے تھی مینو واجا مار دے واہ بھائی واہ شاباش تو یار مینو ملنے بعد بڑی سر کٹ کے جی میں ٹار نہیں آخری اگو جا کے تھوڑا جا تھڑک جاتا ہے توجہ ہے ہاں ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا اللہ کریم فرماندا ہے جنہ میتھوں پیار منگیا ہے میں انہاں نو خالی کدے نہیں ہٹایا میں انہاں نو پیار دے دیندا ہوں بھاویں او غار وچ ہون بھاویں مزار وچ جان والے ہون بھاویں چخا دے بازار وچ جان والے ہون بھاویں اندر تے باہر والے ہون کیونکہ انہاں دیاں میں مایوسیاں انہاں نو نہیں آن دیندا جویں انہاں نے جباں کٹا کے وت وی چھڈیا تے
دل چ مینوں سدیا ہے، وہ بٹھڑے مرد، وہ بٹھڑیاں عورتاں، وہ معصوم بچے، وہ میاں نپھر بال، انہاں دی اکھی دے سامنے دے پتراں دے کترے کر دیتے گئے، انہاں دیاں زباناں کھچ کے گدی تو چھک کے تے کٹ دتیاں گئیاں، تے انہاں نوں آکھیا بلاؤ کتھے رب تہاڈا، بلاؤ تہاڈا محمد کتھے؟ جس ویلے رات ڈل گئی وہ ظالم سو گئے، اللہ پاک فرماندا ہے انہاں دیاں جبھاں تے کٹیاں ہوئیاں، پر انہاں نوں میں وت اونی طرح وہ زبان دیاں جبھاں دل دیاں دتیاں، انہاں دل وچ کھڑے ہو کے آکھیا ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔ انہاں جڑے ویلے مینوں سڈ مارے تو کی کہ اللہ اے ساڈے پتر بھی کس گئے نہیں، ساڈیاں جبھاں بھی کٹ گئیاں نہیں، سانوں پتہ کہ کٹواون والا کون ہے، کہاون والا کون ہے، لٹواون والا کون ہے، مراون والا کون ہے، چٹھاون والا کون ہے، مگر وقت بھی اسی آکھ رہے ہیں اے چپ روندیاں نوں کراون والا کون ہے، ہنجو پچھاون والا کون ہے، رٹھیاں نوں مناون والا کون ہے، اجڑیاں نوں وساون والا کون ہے۔ اس وقت آکھ رہے ہیں ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها، اللہ انہاں ظالماں دے پنجے چ سانوں کڈ کھڑ، ساڈے وچ نکلن دی جرأت کوئی نہیں، ٹرن پھرن دی ساڈی طاقت کوئی نہیں، معصوم بچیاں نوں کیویں لے آویے، اپنے وجود بڈھے ہو گئے، اللہ کریم نوں سڈ پے مار دین مکے دے اندر، اللہ مدینے چ سڈ مار کے اپنے محمد نوں پیا دے، اے میرا پیغمبر مار کے نوں آ اٹھن جلدی کرن، او میرے بندے پھسے پے ہیں، انہاں مینوں آکھیا اللہ ساڈا تے وسیلہ بھی تو ہے، ساڈا تے ہیلا بھی تو ہے، ساڈا تے حوالہ بھی تو ہے، ساڈا تے رکھوالا بھی تو ہے، ساڈا تے میاں ماجد بھی تو ہے، ساڈا تے مجد بھی تو ہے، ساڈے بزرگ بھی تو ہے، ساڈا مقام بھی تو ہے، ساڈا منصب بھی تو ہے، ساڈا دلبر بھی تو، ساڈا من موہنا بھی تو، ساڈا جانی بھی تو، ساڈا کافی بھی تو، ساڈا معافی بھی تو، ساڈا شافی بھی تو، ساڈا عافی بھی تو، ساڈا جانی بھی تو، دلدار بھی تو، ستار بھی تو، قہار بھی تو، وقار بھی تو، غمخار بھی تو، سچا یار بھی تو، قہار بھی تو، اکبار بھی تو، ساری کائنات دا رکھوالا بھی تو ہے۔ اس وقت اللہ سب کچھ لٹیا پٹیا گیا ہے، تاوی سواجا تینوں مارنی ہے، سانو کوئی وسیلہ بنا کے دے، وہ مکے چ سڈ رہے، اللہ مدینے چ محمد نو آواز مار کے آدھا اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے، پھر دے خدا کیا کرتا ہے۔ اللہ دے رسول کہنے میرے کو تلوارا کوئی نہیں اللہ، میرے یارہ دیا بہارا کوئی نہیں اللہ، 311 نہیں میرا اللہ، تے 5 ٹونڈ تلوارا دے باقی سارے ڈنڈکے تے سوٹے والے اللہ۔ اللہ فرماندا ہے او جن تسا ہو تے اس تو اتے میں کیوں انہاں میرے کو پیار منگیا میں ضرور دینا، انہاں میرے کو